بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم میرے تمام دیکھن والے بہناں بھائیاں، کی حال چال جے؟ ٹھیک ٹھاک ہو؟ ماشاءاللہ اسی وی ٹھیک ٹھاک ہاں۔ اللہ پاک سب تندرستیاں دیوے۔ جو میرے بہناں بھائی بیمار، اللہ پاک انہاں نوں شفا دیوے۔ جو بے اولاد نیں اولاد دیوے، جو بے گھر، اللہ پاک انہاں نوں گھر دیوے۔ جو پردیس وچ میرے بہناں بھائی ہن، انہاں نوں اللہ پاک تندرستیاں دیوے اور لمبیاں زندگیاں دیوے۔ آمین۔ جی بسم اللہ، نویں صبح ہو گئی، نویں صبح دا کرن لگے آں آغاز تے شروع کر دتا نواں ولاگ۔ اللہ پاک سب تندرستیاں دیوے، تہاڈیاں دعاواں دے نال اسی بنے آں۔ اللہ پاک سب میرے بہناں نوں خوش رکھے، آباد رکھے۔ صبح صبح جی گھیو ساڈا ختم ہویا سی، کیونکہ تقریباً اتنے دن ہو گئے کم کم کوئی نہیں چلیا، تے اوہ اک گھر دا ہی باجرا گاہیا سی تے اوہ وی کوئی نہیں پیسے ملے، تے روٹیاں وی ایویں رکھیاں پکائی جانے آں۔ تے اج اسی نال جیہڑا نا بنان لگے آں ہریاں مرچاں، دھنیا تے لہسن دیاں بھوکاں، تے انہاں دی اسی چٹنی کٹن لگے آں۔ تے میں آکھیا چلو ایہدے نال اسی روٹی کھا لینا۔ شکر رب دی ذات دا کہ گھر دانے ہن تے دودھ وی اللہ پاک نے دتا ہے۔ چاہ بنا کے بندہ اوہدے نال ہی روٹی کھا لیندا، یا بچیاں نوں دودھ نال روٹی دے سکدا ہے۔ شکر ہے رب دی ذات دا، لکھ تے کروڑ واری شکر کریدا ہے کہ اللہ سوہنیا جنہاں کول نہیں انہاں نوں وی دے، تے جیہڑا نا کسے نوں بھکھ تکلیف نہ ہووے، کیونکہ ایہہ اللہ دے انسان ہن، پیداوار ہوئے، اللہ پاک جنہاں نوں پیداوار کیتا سب نوں خوشیاں دیوے اور رزق دیوے تے عزت وی دیوے۔ چلیاں میں کٹ تے لگی ہن میں اتھے ڈبے دے وچ پان۔ لسی وچ پا دینے آں۔ بسم اللہ، برکت۔ مزے دی بن جائے گی چٹنی۔ ایہدے نال اسی روٹی کھا لواں گے، سارے بچے وی مزے نال کھاون گے، اسی وی کھاواں گے۔ تھوڑی جیہی ہور پا لینے آں، کیونکہ مرچاں تیز نہ ہوون۔ اچھا۔ لو جی، چٹنی ساڈی تیار ہو گئی ہے تے بچیاں نوں بلا دینی آں کہ بچے آن کے تے روٹی کھا لون، کیونکہ میں فیر جانا ڈنگراں واسطے گھاہ وی لیانا ہے، دیر بہت زیادہ ہوندی پئی ہے۔ اج موسم جیہڑا نا اوہ وی ٹھنڈا ہے تے کیونکہ بدل شدل لامت بہت زیادہ ہے، سورج جیہڑا نکل کے فیر ڈب جاندا ہے۔ ویہنے آں اللہ سوہنا اج دھپ کڈھدا ہے یا موسم جیہڑا نا ٹھنڈا ہی رہن دیندا ہے، ایہہ اللہ نوں پتہ ہے۔ باقی بچیاں نوں سانے، رمشا، چل ساریاں نوں بلا کے لیا آپی ہوراں نوں، انہاں روٹی کھاؤ۔ چلو آئے پھلکا پر پتہ نہیں، شالا تیری ماں مر جائے، گڑ کھا کے جتی پوا چھڈو۔ بسم اللہ، روٹی پانی لگے آں کھان۔ چٹنی ماشاءاللہ بہت مزے دی ہے۔ اگر جس میرے بہن بھائی نے کھانی تے اج کھا لو، کیونکہ اسی تے چٹنی نال کھان لگے آں۔ شکر ہے رب دی ذات دا، ایہہ وی سونا ہے ساڈے واسطے۔ تے اج میرے بہناں کھوائیاں، کھا لو، فیر نہ کہیا سانوں صلاح نہیں ماری۔ رمشا نوں تے بہت زیادہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم میرے تمام دیکھن والے بہناں بھائیاں، کی حال چال جے؟ ٹھیک ٹھاک ہو؟ ماشاءاللہ اسی وی ٹھیک ٹھاک ہاں۔ اللہ پاک سب تندرستی دیوے۔ جو میرے بہناں بھائی بیمار، اللہ پاک انہاں نوں شفا دے۔ جو بے اولاد انہاں نوں اولاد دیوے، جو بے گھر اللہ پاک انہاں نوں گھر دیوے۔ آمین۔ تقریباً رات دے 8 وج گئے نیں، اسی دعا کرنے آں دن رات جیہڑے ساڈے ورگے غریب جنہاں کول گھر نہیں، اللہ پاک انہاں نوں بہت جلد گھر بار دیوے۔ تے جنہاں کول رزق نہیں، انہاں نوں اللہ پاک رزق دیوے، جنہاں کول عزت نہیں، انہاں نوں عزت دیوے۔ اسی بہت دعا کرنے آں، اللہ پاک سب نوں خوش رکھے، آباد رکھے۔ جی بسم اللہ، ماشاءاللہ، میں نواں ولاگ شروع کر دتا۔ اج جمعرات دا دن ہے، اگلا ولاگ جیہڑا سی، اوہ ویڈیو میں لوا دتی ہے تے تہاڈے تیکر، بہناں بھائیاں تیکر پہنچ جاندی ہے تھوڑی دیر تیکر۔ تے دعاواں یاد رکھیا کرو سانوں غریباں نوں، تے ساڈی ویڈیو نوں لائک کیتا کرو، شیئر کیتا کرو، اللہ پاک تہانوں خوش رکھسی۔ تے جے اگر کسے غریب دا بھلا بندہ کر دیوے تے اللہ پاک اوہنوں بہت زیادہ دیندا، تے اللہ پاک اوندا بھلا کر دیندا ہے۔ تے کاروبار میرے چیک کر سکدے نیں، رات دے 8 وج گئے۔ دن سارا دن فیر کجھ کردی رہی آں، رنگ رُنگ دا، پوچے پوچے دا کردی رہی آں۔ فیر مہمان آ گئے، بڑی دیر بعد آئے مہمان، تے اوہ آ گئے، فیر انہاں دے کول سارا دن انہاں نوں کھواندے پیاندے رہے آں۔ تے فیر اٹھ کے ڈنگراں واسطے پٹھے کن سن تے تقریباً دیگر اذان لگائی آں۔ تے علی دے پاپا نوں فون کروایا سی اوسے اپنے بھائی کول، جیہڑا میرا بہنوئی آیا سی اوہدے کولوں۔ تے فیر ایہنے آکھیا بھئی آ جاؤ اوتھے ایہناں دے نال، مہماناں نال لے کے گئی۔ فیر ایہناں نوں وی ملوائے، فیر اوہ چلے گئے اپنے گھر۔ تے علی ماما نے میں موٹر سائیکل تے گھر لے کے گھر آئی آں شامی۔ تے فیر بالن وی اوتھے راہ چ مل گیا، چھاں جیہدی ککراں دی، اوہ کسے نے درخت پٹا تے فیر اوہناں نے چھاں کے اوہ دو تھڈیاں لے آندیاں۔ اس توں بعد فیر آن کے آندیاں شام دی اذان توں بعد میں آئی آں تقریباً، تے فیر آن کے گاں نوں چویا اے، چو کے اوہنوں دھار دھور کڈھ کے بچیاں نوں دے کے تے فیر لگ پئی اپنے کم تے۔ تے اجے تیکر ہن مڑ لگی آں، میں آکھیا تھوڑا جیہا ولاگ بنا لویے، رنگ رُنگ جیہڑی لان لگے آں، اپنے بھیناں بھائیاں نوں شیئر کر لئیے کیسی رنگ لگدی اے۔ جے اگر میری رنگ پسند آوے، لائک شیئر ضرور کر دتا کرو، تے تھوڑا جیہا نا جیہڑا چھوٹا جیہا کمنٹ کر دتا کرو کہ ساڈے دل نوں کوئی سکون آ جاوے کہ ساڈی محنت ہوئی اے تے ساڈے بھیناں بھائی خوش ہون تے اوہناں سانوں کمنٹ کیتا اے۔ بہت تہاڈا شکریہ۔ چیک کرو جی، محنت میری کیسی ہو رہی اے۔ فی الحال اجے دو رنگاں لائیاں تے جیہڑے ایہہ وچ دے نا ڈوڈے اک اک دو دو چھڈے نا، ایہناں اُتے دو دوئیاں رنگاں دو لاواں گی۔ اک اک رنگ میں لال لا دتی اے، باقی ایہہ نیلے رنگ دی رنگ اے۔ ساری دیوار تہانوں چیک کرانی کیسی بنی اے، ویکھ سکدے نے۔ فی الحال اجے تیکر ہور ایہنوں میں رنگ کرنا اے۔ ویکھو جی، تے شام لے آئی آں تے آہ ساری نا دیوار چونا تے میں پہلاں لا دتا سی، لیکن ایہہ رنگ جیہڑے نے میں ہن لایا۔ چیک کرو کیسے لگدے پئے دیوار دے نال نال رنگ۔ جی بسم اللہ، چیک کرو کیسی محنت ہوندی پئی، بہت اوکھی محنت اے۔ ایہہ تاں تقریباً جیویں سوئی چ دھاگا نہیں پائی دا، اس طرح میں بہہ کے تے ایہہ آ سارے پروئے ہن چھوٹے چھوٹے موتی۔ تے اجے تیکر کھڑے 9 یا 10 وج ہی جانے۔ سارا دن کچھ کمریاں تے لا دتا۔ چیک کرو کہ میرا دل کیسا بنیا کھلا۔ سدھا کیمرہ مین ہو جاؤ، سدھے ہو کے چیک کراؤ۔ کیسا بنیا اے؟ لو جی، اج ساڈیاں ایتھوں ہر چیز چون لگی اے۔ کیوں چون لگی اے؟ اک تاں ایتھے نا اندر بالکل نماز پڑھن نوں تھاں ہی کوئی نہیں ایتھے ملدا۔ تے آہندے سن فاطمہ دے پاپا تے فاطمہ آہندے نیں بھئی چلو ایہہ جیہڑا بیڈ اے نا، ایہہ چا کے اس پاسے لے آنے آں، منجیاں چک کے اوتھے لے جانے آں، کیونکہ اس رخ دیاں نا منجیاں دیوار دے نال کر دینے آں۔ تے فیر جیہڑا نا کوئی تھاں ایدوں مل جاوے گا نماز پڑھن نوں۔ تے میں آکھیا چلو ہر چیز ساری چک لو، چک کے تے جیہڑا نا اک پاسے کر دیو۔ کھلارا ہی کھلارا، ہن کھلاری جاندیاں نیں ساریاں جنیاں۔ لو جی، فاطمہ لگی اے صفائی کرن۔ ایہہ پاسا سارا جیہڑا نا ایہہ ویہلا کر دتا اس۔ تے ہن ایتھے جیہڑا نا بیڈ رکھن لگے نیں۔ ہن ویہنے آں بیڈ رکھن والے تے تھاں ملدی اے ایہناں نوں نماز پڑھن لئی کہ نہیں ملدی۔ میری پیاری جیہی بھین نا گھلی سی نا ہر شے میرے واسطے بھئی ایہہ دوائی، تے ایہدے نال نا جیہڑا نا بھئی تقریباً کوئی اک حصہ جیہڑا نا فرق پیا سر نوں، ورنہ اوویں ہی اوویں ہی ہے۔ چلو آہستہ آہستہ ہو جاوے گا، لیکن ایہہ میں روز دی نا اک ضرور کھانی ہوندی اے۔ ایہدا نہیں لوایا گیا کیونکہ زمین وی کوئی نہیں آہی، کچھ ایہہ خراب ہو گیا تے کچھ میری بھین بنی اے نا، اوہندے لئی گھلایا ہویا اے۔ تے اوہنے آکھیا میں چلو ہک کیاری جیہڑی نا لا دیساں۔ تے ہن پتہ نہیں، میں اج وی آکھیا سی علی دے پاپا نوں بھئی چلیے پتہ کریے، جے اگر لسن اوہ گوڈن والا ہو گیا تاں فیر آپاں گوڈ آنے آں، جے نہیں ہویا تاں فیر چلو نگاہ مار آنے آں کنا کو۔ میں تاں بڑی شوق نال کردی آہی۔ فاطمہ نے منجیاں منجیاں تے ایہہ بسترے سارے باہر اوہنے کڈھ دتے نیں تے کڈھ کے باہر رکھ دتے نیں، اندر صفائی کرن لگے نیں۔ اسی جاؤں آ دانش۔ ہاں دانش، اسی جاؤں، اللہ سانوں کدے گھر دیو۔ پکھا وی سارا جیہڑا نا بالکل ہی خراب جیہا ہویا پیا۔ ایہہ ہن گرمیاں چ چالو ہووے گا۔ ادھر ہی رکھ دتی سو بسترے بسترے تے ادھر وی رکھ دتے سی۔ اج آ نا عاصمہ رات دی بیمار ہوئی پئی اے، اینا تیز ایہنوں بخار اے، لیکن دوائی کوئی نہیں لیندی۔ کی گل اے مائی؟ دوائی 1 منٹ دے دے، کھولی نہ، اتوں آئی ہو جے سہی۔ تے بس کول کچھ پیسے وی کول کوئی نہیں سن۔ تے اج دا کار اس بھائی نے کیتا جنہاں دے باجرا بھایا نے، اس بھائی آکھیا بھئی چلو میں تہانوں دیواں گا۔ ہن ویکھی شام نوں ملدے نیں کہ نہیں۔ تے عاصمہ وچاری تے اینا تیز بخار ہویا پیا۔ اے کی گل اے؟ کی گل اے؟ ہیں؟ مما کھولنے نہیں ہے، مما دوائی کھانی ہے ایہہ۔ سارا اتوں کپڑا مار تے صاف ہو جاوے چنگی طرح۔ بلا تے پاپا نوں، آکھ دے آؤ، چھیتی کر کے جاؤ۔ پاپا! لیٹ ہوندی پئی اے، فیر ہٹ کے گاں واسطے کوئی چیز لینے، کوئی گاہ گو۔ توں گدا چک کے ادھر رکھ دتا نے، اتوں چھنڈن لگ گئے سن سارا ہی۔ رکھ دتا، لیکن تھاں فیر وی نہیں نا بچدی پئی اے۔ تے انہاں دا پاپا تاں آہندا بھئی ایس رخ دا کریے، کیونکہ لتاں ایہدے باہر ہون، لیکن جیہڑا نا باہر جیہڑا ویہڑا اوہ بالکل کچا اے تے اوندا کوئی حالات نہیں ویہڑے دا۔ تے اوہ میں آہنی آں بھئی مٹی گھٹا پوندا رہیا نا، تے جیہڑے ایہہ جیہڑے ڈیزائن بنے نے، ایہہ سارے مٹی گھٹے نال خراب ہو جانے۔ میں تاں آہندی اس بھئی جیہڑا بیڈ جتھے اگے آئے نا، اوتھے رہوے۔ تے جیہڑا نا منجیاں دا کوئی حساب لا لینے آں کہ منجیاں اک سائیڈ تے کیویں کر لینے آں تے نماز پڑھن تھاں بچا لینے آں۔ اوہ آہندے نے پیٹی چک کے تے اس پاسے کرو، لیکن نہیں، پیٹی جیہڑی اے نا سامنے سوہنی پیٹی لگدی اے، لیکن جیہڑا نا اس پاسے پیٹی سوہنی نہیں لگنی مینوں۔ تے ہن میں ایہہ ہی آکھیا بھئی جتھے اگے بیڈ ہے نا، اوتھے رکھ دیو، تے منجیاں جیہڑیاں نے اوہ بدلا لو، کیونکہ اتھے مڑ نماز پڑھن واسطے کوئی ماڑا موٹا تھاں بچ جاوے۔ ہن کی کریے، اللہ پاک کدی اپنا گھر بار دیسی، کھلیاں تھاواں ہوسن۔ ماشاءاللہ، ماشاءاللہ، کھلو جاواں نا اک واری، کوڑی جئی آ کے۔ لے، کی کرن لگی ایں؟ ہن ایندے نال نا، آہ پیٹی جیہڑی پچھے رہ گئی اے، کجیا گیا پیٹی نال۔ آہ ہن پیٹی کجی گئی اس نال۔ آہ چیک کر سکدے نے کنی ایندی ڈھو ماشاءاللہ ودھی اے تے پیٹی پچھے ہی ہٹ گئی اے۔ تے میں تاں انہاں نے ایہی مشورہ دتا، جیویں اگے بیڈ پیا اے نا، اس رخ دا ہی ککھ رکھ دیو۔ تے آہ مٹیاں والا جیہڑا بینچ اے چک لو اتھوں، چک کے اک دن ہودے رکھ لو۔ ہاں جی، توں کی آہنی لا کوڑی جئی؟ ایہہ بیٹری جیہڑی چھوٹی جیہی بجلی والی، اوہ میں آکھیا اس گلے تے رکھ دینے، مٹی اتھوں چک لینے آں۔ ہاں جی، توں کی آہنی؟ ماشاءاللہ، ماشاءاللہ، تینوں ویہندے پئے سارے انکل آنٹیاں، ویکھاں۔ آہندی میں مستیاں کردی پئی، مینوں وکھا، ویڈیو میری بنا۔ لے، کوڑی جئی۔ بچ، تھک گئی؟ او، تیری ماں نوں۔ بیڈ فیر اسی اوسے دیوار نال لایا ہوندا اے۔ کرو سدھا اینوں۔ چا کے تھلے چنگی طرح رکھ۔ چادر لے آ، چادر تے لا دے۔ ہن اس رخ دی میں ہے منجیاں رکھاں ہی لمیاں، اتھے رکھ دیو مشین کپڑے دھون والی، تے فیر اے جے اللہ کرے اس پاسوں تھاں مل جاوے تاں۔ چلو کرنے آں کچھ۔ پرلی نکر چا کے لے تھلے دے نا چادر نوں، فیر وچ نکر منڈ دیویا۔ ساڈی ہن لیڑ دا جیہڑا نا، اوہ وی رکھن دا کوئی رکھی گئی جے۔ ایہہ چارہ جو ہوندا۔ ہاں راڑی، بند کر۔ کوئی نہیں، آ لائٹ نہیں بلدی پئی، کدوں بند کیتی سو، اتھے ہی کھلا۔ اجا بند کر کے آیا۔ چارہ جن وچ ہی کھلا رہنا۔ چلو منٹ مارو، کنجو آپ سے سارے۔ پانی پوا گاں نوں، پانی کسی کھلی۔ ہاں جی، آ نیڑے ہو اک منٹ، رکھ لیا جی۔ چل ہن اتھے بیٹری اتھے پئی رہوے تے میں چا لئیاں مٹیاں۔ میری واری آئی ہے ہن روٹی پکان دی، تے میں ہن لگی ہاں روٹی پکان۔ فاطمہ ہوری لگی ہیں سارا سامان سمون کنجن۔ تے صبح صبح بالن لے کے آئی ساں، گھاہ وڈھن گئی ساں تے اوتھے ہی بس تھوڑا جیہا بالن مل گیا۔ تے میں آکھیا چلو ایہہ ہن ٹک ٹک لینے آں، ہے تے تھوڑا بہتا گلا، پر لئی ٹک لینے آں۔ ادھر ماشاءاللہ دانش دی سبزی جیہڑی اوہ بہت پیاری ہوندی ہے پئی۔ دھنیاں تے ماشاءاللہ بہت ہی پیاریاں ہوندیاں، بڑیاں سوہنیاں ہوندیاں پیاں دھنیاں۔ آلو وی ماشاءاللہ بہت پیارے ہو گئے نیں۔ اگے اوہ پالک ہے، اوہ وی چون ہو گئی سو۔ چھوٹی جیہی کیاری ہے، اگے پالک دی وی ہے۔ لو جی، چاہ رکھی اے، اگ جیہڑی میری بہت سلو تے بلدی اے۔ نا کھلیاں کر دتیاں ہن تے میں روکیا وی اے کہ منجیاں اس طرح نہ کریا، کیونکہ ایہہ منجیاں جیہڑیاں نیں اس طرح کھلیاں کری ہوئیاں نا تے ایہہ ہو جاندیاں نیں جیہڑیاں اتوں ڈنگیاں ہو جاندیاں، ڈگ پے جاندا اے وزن اتے پے پے کے نا سروں تے اک پاسے ہو جاندے نیں۔ تے بالکل ہی تھاں جیہڑا ہائی تھوڑا، اوہنے منجیاں دو کھلیاں کر دتیاں نیں۔ اس رخ تے ایہہ چھوٹی منجی آ گئی، اوہ وڈیاں منجیاں اوہ نہیں آندیاں سن۔ تے مشین ایتھے آ گئی اے، کپڑے دھون والی وی تے کپڑے جیہڑا سین والی وی۔ تے باقی جیہڑا نا ایتھے ہن آندے نیں، ایتھے جیہڑا نا آہ تھاں جیہڑا نا ایہہ ایتھے رکھدے نیں نماز پڑھن واسطے۔ تے رات نوں فیر ایتھے اک منجی پے گیا کرے گی۔ آہ اٹاں اٹاں فیر ساریاں چک لو، منجیاں واسطے گھتیاں نیں، ساریاں اٹاں جوڑیاں نیں فیر وی۔